عام بندے دی قبر ہے. ان توجہ فرمانا. حضرت بابا فرید رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے میں ایک باری بغداد نو جا رہا سا درائے دجلہ دے کنارے تے چلتا چلتا میں ویکھیا ایک جگہ تے اللہ دا پاک بندہ پانی اتے مسلح سٹ کے نماز پڑھ رہا ہے پر نہ مسلح بھیج رہا ہے نہ جسم بھیج رہا ہے. میں ہگا بکا تے حیران جدو انہوں نے نماز پڑھی نماز پڑھ کے انہوں اللہ کے دعا منگی. دعا کی منگی؟ اے پروردگارا حضرت خضر علیہ السلام کو گناہ ہو رہا ہے. کی لفظ بولیا؟ خطا ہو رہی ہے حضرت خضر علیہ السلام کو. جدو اے لفظ بولے بابا فرید فرما دے میں سب کچھ سن رہا تھا. میں حیران ہویا حضرت خضر علیہ السلام تو بڑی شان دے مالک نے انہوں کو خطا کی میں ہو سکتی ہے. اچانک حضرت خضر علیہ السلام زہر ہوندے نے. آپ نے اس درویش نو پوچھا اے درویشہ کیڑی خطا میرے کو ہو گئی ہے تاکہ میں توبہ استغفار کرا. اگر جی فلاں جنگل دے اندر تسا درخت لایا ہے اس درخت تھلے خود سوندے جو ان دا سایہ خود استعمال کرتے جو دعویٰ تسا کرتے ہو اللہ دی مخلوق دی خدمت لیکن چھاں خود استعمال کرتے ہو. آپ نے توبہ استغفار پڑھی. کہنے لگا درویش کہنے لگا اے خضر علیہ السلام زندگی میرے طرح گزار. پوچھا جی تسا کیویں زندگی گزارتے ہو؟ اگو درویش کہنے لگا جی ساری دنیا تے دنیا دا مال میرے سامنے لیا کے رکھیا جاوے تے اے گل کیتی جاوے کہ اس مال دے بارے دونوں کوئی حساب نہیں ہوئے گا کسی طرح دا پوچھا نہیں جاوے گا. تسا بلا جھجک اینو استعمال کرو جو کچھ مرضی کرو. مینو نال اے کیا جاوے اگر میں مال نو قبول نہ کرا تو مینو دوزخ دے اندر سٹیا جاوے گا. درویش کہنے لگا میں دوزخ نو قبول کرا گا پر مال نو قبول نہیں کرا گا. مال نو قبول نہیں کرا گا. پوچھا جی یوں کیوں؟ فرمان لگے اس واسطے جڑی دنیا دی مال و دولت ہے اللہ نے اس نو پسند نہیں کیتا تا کافراں نو چوکھی دتی ہے. تسا غور کرو گے اسلام دی تاریخ پڑھو گے یہ جڑی دنیا مال و دولت فرعون کول چوکی سی نمرود کول چوکی سی یزید کول چوکی سی حمان کول چوکی سی جن دین تو دور لوگ نے انہاں کولے چوکی ہے. بزرگ فرمان لگا جڑی چیز نو رب پسند نہیں کرتا میں اس نو قبول کر کے اپنی زندگی نو تباہ نہیں کر سکتا. ہاں جی انج دے درویش ہوندے نے اللہ والے سچے برگزیدہ بندے. ہاں جی اج ایسا دے روپیے ہوتے پھر جانے رب دے پاک بندے کامل بندے انج دا ذہن رکھ دے نے. کیوں؟ حدیث پاک میں چاہتا ہے جدوں دا اللہ تعالیٰ نے دنیا دے مال و دولت نو پیدا کیتا ہے رب نے محبت دی نظر نال ان دے ول نہیں ویکھیا. کیوں نہیں ویکھیا؟ اس واسطے اے دنیا بندے کو دین چھڑا دیئے. اکثر تسا ویکھو گے چند سال پہلے بندہ دیندار ہے اچھا انسان ہے چند سال گزرن تو بعد وہ بندہ بے دین ہو گیا دین نو چھڑ گیا ہے اللہ دا قرآن نو پڑھنا چھڑ گیا ہے نماز چھڑ گیا ہے تھوڑی جی دنیا ہی تے دین تو ہٹ گیا. تا میرا آقا نے فرمایا رب نے کدے بھی رحمت دی نظر کر کے اس مال و دولت والے نہیں ویکھیا. تا درویش نے فرمایا میں دوزخ میں جانا قبول کراں گا پر دنیا نو قبول نہیں کراں گا جڑی رب تو دور کر دیے. ان توجہ فرمانا مزار بندے نے کسی عام بندے دے نہیں اللہ دے پاک بندے دے بندے نے. ابو جہل دی قبر ایک بندہ ان دے اوتے پتھر مار رہا سی امام حسین دی قبر اونوں ویکھ بندے انہوں چم کے اکھاں تے لاندے نے نالے اتے آزی نیاز دے نال رب دی بارگاہ دے اندر دعا منگدے نے کہ پاک پروردگارا یہ تیرا پاک بندہ ہے تیرے نیڑے والا بندہ ہے اساں ان دے کول آئے ہاں اے جڑا بندہ تیرا پاک ہے اے تیرے تک سانو پہنچا چھڈے گا. ہاں جی اس واسطے جانے ہن حضور داتا صاحب
آپ دے دور دے اندر کئی ہور بندے بھی سن، لیکن ایک ہی وجہ ہے، داتا صاحب دی شان سارے نالوں ورا الورا کیوں ہے؟ ہزاراں لکھاں دنیا سی آپ، 1000 سال ہو گیا آپ نو، اس تو زیادہ سال ہو گئے نے، ہزاراں سال بیت گئے نے، داتا علی حجویری دا مزار پہ چمکدا ہے، ہاں جی، اور کسے دا کیوں نہیں چمکیا؟ رب دسنا چاہتا ہے جڑے میرے قرب والے تے پیارے ہوندے نے، ہزاراں سالاں تو بعد انہاں دی قبر بھی نور بن جاندی ہے، ہاں جی، فیض دیندے نے۔ کئی گورنر اور راجو گورنر جڑا آپ دے دور شریف دے اندر آپ نال مقابلہ کیتا سی، مشہور گل ہے، آپ دی کھڑاؤ شریف جتیاں مبارک نالین مبارک جی میں اُتا جاندہ سی وہ تیز انہوں مار دیا سن، جی میں تھلے آندہ سی وہ میں ہولیاں مار دیا سن، انتنوں انہوں معافی منگنی پئی تو مننا پیا۔ اسی طرح اللہ دے بندے ایویں جڑا رب دا پاک بندہ ہوندا ہے نا، انہوں جاہو جلال نہیں چاہیدہ ہوندا، انہوں رب دا دین ہی ضروری ہوندا ہے۔ تا کوئی شاعر بولدا ہے واندا داتا تیرا دربار ہے رحمت کا خزانہ، داتا تیرا دربار ہے رحمت کا خزانہ، قدموں کو تیرے چومنے آتا ہے زمانہ۔ چومدے نے جا کے قبر نو کنی پھر زمانہ چومدے، وقت دا بادشاہ چومن آیا کھڑا ہے، وقت دا وزیر آیا کھڑا ہے، مشیر آیا کھڑا ہے، مہر علی شاہ چومن آیا کھڑا ہے، خواجہ معین الدین چشتی چومن آیا کھڑا ہے، بابا فرید چومن آیا کھڑا ہے۔ وقت غوث قطب خواجہ معین الدین چشتی فرماندے نے، فرمایا کئی سالہ دے اندر مینوں اپنا دریاواں دے اندر، ہاں جی، جنگلاں دے اندر، بیاباناں دے اندر وہ مقصد حاصل نہیں ہویا جڑا داتا صاحب دے قدماں دے اندر بہ کے جھٹ دے اندر حاصل ہو گیا ہے۔